لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا ادھے اندر پتر ڈیری ہے دیسا نے انہوں کو اتنے رکھو چھڑ دو بیگ اٹھا کے اتر رکھ ٹائم کوئی نہیں ہے تو چولی چ نہیں رکھنا دروشی پڑھیں جی الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ وصحبہ یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا فرمان ہے پانی بھی انی جلدی آگ نہیں بجھاندا جنی جلدی دروشی پڑھنا تو اڈے کے نام چسنا الصلاۃ والسلام علیکہ یا وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ جیڑا بندہ جنی درود شریف دی کثرت کردا حضور فرمایا بروز حشر وہ بندہ میرے سب تو زیادہ قریب ہوئے گا جیڑا دنیا تے رہ کے سب تو زیادہ میری ذات ہے درود و سلام الصلاۃ والسلام علیکہ یا سیدی بھائی عرس شریف دی محفل ہے پھر مسجد ہاں پھر سنی بیٹھے ہیں پکے پیٹھے بیٹھے ہیں یہ تو ساڑھی پہچان ہے سنیے امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ تفسیر کی تھی نا جو یوم تبیض وجوہ وتسود وجوہ معاشر والے دن کچھ لوگوں دے چہرے چمکنے نے کچھ دے سیاہ ہونے آپ کو لوگ کسے پوچھا جی چمکن والے کیڑے نے تے سیاہ کیڑے نے فرمایا کافراں دے سیاہ ہون گے مومناں دے چمکدے ہون گے حضور جنہ دے چمکدے ہون گے وہ کون لوگ نے فرمایا اہل سنت و جماعت ہون گے پوچھن والے نے مسئلہ حل کر چھڑیا قیامت تک واسطے کہ حضور یہ دسو اہل سنت دی نشانی کی ہے اجے سارے بندے جاگ دے نہیں ایک رواجی محفل نہیں علمی سند ایک سجی اللہ رسول دے فضل و کرم دے نال عقیدے دی پکیاں ٹھکیاں گلاں ہون گیاں اساں کیڑا کہنوں کو پیسے دے کے مولوی بنے ہیں یا عقیدہ خریدیا ہے عقیدہ ساڈا وہی ہے جڑا 1400 سال تو حضور دی بارگاہ جو صحابہ کرام نے لیا مزے نہ بولو سبحان اللہ نہیں انج نہیں عشق و مستی اندر جھوم کے سبحان اللہ میں تو اڈی قبرے نہیں آنا تساں میری نہیں بہنا امال اپنے اپنے کام آنے چس نال سبحان اللہ مینوں دلی سکون ملیا پنڈ اندر میں پہلی باری آیا تواڈے گوانڈ اندر رہنا مسجد ایڈی سونی ویکھ کے تے میرے دل نوں ہور ٹھنڈ پئی تے پھر عقیدہ پیور سنیاں والا ویکھ کے ہور ٹھنڈ پئی تے پھر ایتھے ذکر بھی تے اوہ جہی ہونا نا جڑا پیور سنیاں نوں ہور چمکائے کی خیال سنو میری سرکار دے دیوان نے امام پاک نے آپ دی خدمت عرض کی تھی کہ حضور اہل سنت و جماعت دی نشانی کی ہے ان ہر بندہ ہی آندہ میں بھی سننی ہے سننی نہیں لیکن آنکھی جاندے ہیں سننی ہے آپ نے فرمایا اہل سنت دی نشانیاں بچوں ایک نشانی یہ ہے میرے نانے تے کثرت نہ درود و سلام پڑھتے ہون گے ان جڑا سمجھ دینا امام پاک دی گل پکی ہے مزے نال پڑھے الصلاۃ ایک اور مزے والا نال تھوڑی جی محبت پیش کر دیں شاید ہور دل نو گل لگ جائے حضور فرمایا جڑا عشق و مستی اندر جھوم کے محبت نہ میری ذات تے درود و سلام پڑھ دینا میں انہوں ویکھنا بھی ہاں اپنے کناں نال سننا بھی ہاں او دا نام ہی جاننا او دے ابے دا نام ہی جاننا اے ساڈا عقیدہ ہے بھائیو جی اوتھے ساڈی بھی حاضری لگ جائے ابا جی دا بھی نام پہنچ جائے کوئی چھوٹی بات ہے عشق و مستی اندر جھوم کے الصلاۃ سیدی یا وعلی آلکہ وصحبہ یا سیدی یا خاتم النبیین وعلی آلکہ واصحابہ یا سیدی یا خاتم المعصومین زندگی دا مزہ آوے سرکار دے بوئے تے زندگی دا مزہ آوے سرکار بوئے تے موت آوے
تے سر ہووے دلدار دے بوئے تے اے حضور دے شہر دی بات ہو رہی ہے مدینہ شریف دی تے دعائیہ کلمات نے جیدہ دل کردا کہ اتھے موت آوے او بندہ پڑھے زندگی دا مزہ آیا وے سرکار دے بوئے تے موت آوے تے سر ہووے دلدار اچھا چلو تہاڈی محبت ہے تساں بڑے پیسے دیتے 1.25 لاکھ ہے ہن بے شک بندہ کو پیسے نہ سٹے آج دی پہلی تقریر فری سنو اگوں میں آواں جی نے ٹھیک ہے بالکل تھوڑا جہا ٹائم ہے عقیدے دیا میٹھیاں میٹھیاں گلاں کرنیاں پیسیاں تہاڈا دھیان نہ جائے میرا بھی ادھر نہ جائے تہاڈا بھی نہ جائے اللہ رسول دے ذکر اندر کھپ جاؤ بس زندگی دا مزہ آیا وے سرکار بوئے تے موت آوے تے سر ہووے بولو بولو موت آوے تے سر ہووے دلدار یہ عقیدہ حضرت ابوبکر صدیق پاک والا ہے فرمایا موت آ جائے تے حضور دے بوئے تے لے جیو سونیا صدیق آیا ہے کی حکم ہے حضور دے روزے تے جس بندے عرض کی تھی مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم نے سونیا صدیق آیا ہے انہیں دے واسطے کی حکم ہے آواز آئی آن دے ہو نہیں یار انج نہیں 40 سالی سبحان اللہ چاہیے ذکر سنیا دوگلا بندہ ساڑی گل برداشت نہیں کرتا دوگلا بندہ میری گل بلکہ کسی بھی سنی دی صحیح العقیدہ دی گل برداشت نہیں کرتا اسی ہیں پیور سنی یہ نہیں کہ داتا صاحب دیا سواریاں بٹھا کے ہاں گامے شاہ لانی ہے نہیں جنہوں داتا صاحب لے کے جانا ہے داتا صاحب ہی لے کے جانا ہے سلطان باؤ دا بورڈ لایا تو سلطان باؤ ہی جانا ہے کسی اور دے بوئے تے نہیں جانا اللہ رسول دے فضل و کرم دے نال عقائد دے حوالے دے نال ساڈا وہی عقیدہ جڑا اعلیٰ حضرت عقیدہ ہے مزے نال سبحان اللہ اعلیٰ حضرت عشق و محبت وہ بریلی دے بابے دا نام لے رہے ہیں عشق و محبت اعلیٰ حضرت ساڑی جان بریلوی اسی اخوانے ہی ہونا دی نسبت نالا ابو بکر صدیق بعد اب یہ عقیدہ تے عمر پاک دا بھی یہ عقیدہ جدو آخری وقت سینا آپ تے حملہ ہو گیا عبداللہ ابن عمر نے فرمایا بیٹا معاشرت صدیقہ کل جا تے جا کے آ کے عمر دا دل کردہ ہے جیڑی حضور دے قدم اندر تھوڑی جی جگہ بچ دیئے اگر عمر نو یہ جگہ دے دیو تے بڑی بات ہوئے گی تو جو ہے جی اممہ پاک دی خدمت حضرت عبداللہ حضر ہوئے حلالیاں پتران دا ہی کام ہوندہ بڑے عدب دے نال اممہ جی دی خدمت چارز کرنا عمر پاک رضی اللہ تعالیٰ نو 22 لاکھ یا 25 لاکھ مربع میل دے حکمرانی کرنا لا اگر جناب اللہ لکھ دیں دے کہ میری قبر ایتھے بڑھے کوئی بھی انکار نہ کردا لیکن آپ نے کیا ایسا نہیں کرانگا جگہ اما عائشہ صدیقہ دیئے تے اجازت بھی ہو دے کو لینی پہنے اما عائشہ صدیقہ فرمایا اچھا دل میرا سی کہ تھے قبر میری بان دی کیونکہ ایک پاس حضور نے میرے خامد نے دوجہ پاس ابا جی نے ابو بکر صدیق نے میری قبر بان دی اگر عمر پاک دی یہ خواہش ہے تے میں عائشہ راضی ہاں کہ عمر جیڑا ہے اسلام اندر ہون اے دے نال دا بندہ کوئی نہیں عمر نو جا کے مبارک دے دے کہ عمر پاک تہاڈی دل دی منشا پوری ہے اللہ تانوں جدوں موت دتی تے ایتھے ہی تہاڈی قبر بنے عمر پاک دے جملے سننا آپ نے فرمایا بڑیاں سلطنتوں پیران دے اندر روندے ہے بڑی جگہ اسلام دا پرچم بلند کیتا ہے دلان سکون بھی ملیا تسلی ملی لیکن اتنی تسلی کبھی نہیں ملی جنی آج تسلی ملی ہے کہ اما عائشہ صدیقہ نے اجازت دے دیتی ہے عمر تیرا گھر حضور دے قدم اندر ہی موت آوے تے سر ہو وے
سرکار تے موت آوے تے سر ہووے سرکار جنوں نسبت پاکاں دی مل جائے او جنتی یہ پاویں کتا ہوئے بیٹھا کسے گارے دے بوئے سینہ چوڑا کر کے سبحان اللہ پاویں کتا ہوئے بیٹھا کسے گارے دے بوئے تے کر لین ظلم جد بھی لوگ اپنی یا جانا تے رب آکھے میں بخشاں گا او یار دے بوئے اللہ وحدہ لا شریک دی مقدس عدیہ درود و سلام ناشری تے چند اشعار امام الانبیاء سید الانبیاء حبیب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ ہے سنی والا کیتا ہے انگوٹھے چوم کے اکھاں تے رکھ کے عشق و مستی جوم کے حضور دی ذات درود و سلام پڑھنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی خدمت پیش کرن تو بعد حضرات آج دی یہ روحانی محفل پاک بسلسلہ عرس مبارک شیخ کامل ولی کامل حضرت میاں موج دین سرکار نقشبندی مجددی رحمت اللہ تعالی علیہ اللہ رسول اللہ فضل ہے کہ میں بھی نقشبندی مجددی ہیں اور صدارت جناب مرشد کریم حضور خواجہ میاں منور احمد خان نقشبندی صاحبزادہ میاں محمد اصغر خالقی صاحب اور میرے تو قبل خطاب فرمان والے خطیب اہل سنت خطیب پاکستان حضرت علامہ مولانا خلیل احمد نقشبندی صاحب اور زیر نگرانی جناب محترم حضرت علامہ مولانا صوفی محمد عثمان خالقی صاحب اور جناب محمد عاقف رضا صاحب غلام مرتضیٰ نورانی صاحب علی صابر جماعتی صاحب قاری فیاض صاحب حافظ قدیر صاحب اور جناب احمد گجر صاحب دیگر ساتھی احباب جنہاں دے نام لے جناب میرے تو سینئر میرے ساتھی ساڑھے ادارے اندر پڑھنے والے کئی کلاسہ میں تو اگے سن جناب محترم حضرت علامہ مولانا محمد ہمایوں نعیمی صاحب آپ بھی الحمدللہ جلوہ گر نے اللہ پاک صاحب دا بیٹھنا قبول فرمائے حضرات بالکل 5 بجے تک میری گل ہے کہ ختم کریے سنو حضور دے دیوانے شمع رسالت دے پروانے اللہ دے ولیاں دا مقام کی ہے مقام یہ ہے کہ اللہ نے انہاں دا ذکر خود قرآن اندر بیان فرمایا ہے مزینال سبحان اللہ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون اللہ فرمایا جڑے میرے دوست نے رب آندہ انہوں خوف بھی کوئی نہیں تے غم بھی کوئی نہیں اچھا اللہ دا بندہ دوست ہوئے تے بڑا مقام ہے یار چودھری دا دوست بن جائے تے او پایا جناب والا مان نہیں تے جڑا رب دا دوست ہوئے ان رب نے یار کنوں کیا رب نے دوست کنوں کیا محبوب کنوں کیا ہے اگلی آیت اندر اللہ پاک نے او دیاں 2 نشانیاں بیان کیتی ہیں فرمایا الذین آمنوا وکانوا یتقون میرا دوست ہوئے ولی ہوئے پہلے نمبر تے او دی نشانی ہے کہ وہ ایمان والا ہوئے گا کون ہوئے گا بھائی مزنال پھر بولو ایمان والا پھر فرمایا یتقون متقی ہوئے گا ایمان والے دی جڑی حضور نے نشانی بیان کی تھی فقیر دے منہ سنو حضور فرمایا مومن بندے دی نشانیاں وچوں ایک خاص نشانی یہ ہے کہ وہ نمازی ہوئے گا
نماز بغیر بندہ رب دا دوست بن سکدا، محبوب بن سکدا۔ حضور دا فرمان نے فرمایا مومن بندے دی نشانیاں وچوں بہت نشانیاں نے ایمان والے دیاں، لیکن نشانیاں جو جڑی صفے اول سر فرست نشانی ہے وہ یہ ہے کہ وہ ایمان والا مومن ہوئے گا، اپنا مومن جڑا ہے نمازی ہوئے گا۔ موٹیاں لفظاں دے اندر ایمان والا کنوں کیا جاندا ہے؟ جڑا نبی پاک نو مننے، اللہ رسول دیاں نشانیاں نو مندا ہوئے، قیامت تے ایمان رکھدا ہوئے، فرشتہ نبیاں رسولاں آل صحاب نو منن والا ہوئے، انہوں کیا جاندا ہے؟ ایمان والا۔ علامہ خلیل صاحب، ہمایوں صاحب، عثمان خالقی صاحب، دیگر علماء اس تو زیادہ اعلیٰ ترجمہ کر سکتے ہیں۔ میں پنجابی دے اندر ایمان والے دی مثال ہے دینا، ایمان والا اوے جیڑا وچوں بھی سرکار نو مننے تے باہروں بھی سرکار نو مننے۔ اجے سارے نہیں سمجھے گل، جیڑا وچوں بھی سرکار نو مننے تے بولو بولو، جیڑا وچوں بھی مننے تے باہروں بھی مننے، داڑھی رکھ لے بندہ امامہ پڑھ بن لے، اندروں بغض ہوئے، کوڑ ہوئے، کدا کوڑ ہوئے؟ نبی پاک دی آل دا کوڑ ہوئے، اصحاب دا کوڑ ہوئے، ازواج دے متعلق غلط عقیدہ ہوئے، اولیاء اللہ دے بارے غلط عقیدہ ہوئے، نبی پاک دے شہزادیاں دے بارے غلط عقیدہ ہوئے، انہوں کیا جاندہ ہے؟ بندہ بے ایمان ہے۔ انہوں کیا جاندہ ہے؟ بندہ بے ایمان ہے۔ ایمان والا کی ہے جیدہ ظاہر بھی میری سرکار نہ رلدہ ہوئے، او دا اندر بھی میرے مصطفیٰ نہ رلدہ ہوئے۔ ماشاءاللہ، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، دونوں ہاتھ اٹھا کے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ عزیزان محترم، خطیب پاکستان، خطیب ذیشان حضرت علامہ مولانا آل نبی اولاد علی پیر سید محمد شیراز شاہ صاحب دامت برکاتہ ملکسگیا سیدزادے ہمارے سٹیج کا حسن بنے۔ اللہ پاک آپ کے قدموں کا سایہ ہمارے سروں پہ قائم و دائم فرمائے۔ محبت کے ساتھ تمامی احباب اپنی اپنی نشستوں پہ تشریف رکھیں۔ ماشاءاللہ ماشاءاللہ، سید ہوئے، سچا ہوئے، سونا ہوئے، عقیدے دا پکا ہوئے تے ساڈی جان ہے۔ کہہ دیو مزے نال سبحان اللہ۔ شاہ صاحب تشریف لے لینا دی موجودگی اندر اور چند عقیدے دے حوالے دے نال، یہ بڑے سینئر نے، بہت سینئر نے، انشاءاللہ ساڈی رہنمائی بھی فرمان گے۔ مومن بندہ کون ہے؟ جیڑا وچوں بھی حضور نو مننے تے بولو بولو، وچوں بھی مننے تے مزے نال، وچوں بھی مننے تے باہروں بھی مننے۔ جے بندوں باہر مومنہ والا چہرہ بنا لے، اندروں چول مارے تے بندہ ایمان والا ہو سکدا نہیں۔ تے جے آکھے جناب والا میں تے اندروں بڑا پیار کرنا، باہروں کم بے ایمان والے ہون، یہودیاں والے ہون، فاسقاں والے ہون، منافقاں والے ہون، چولاں بندیاں والے ہون، تے او بھی بندہ مومن ہو سکدا؟ مزے نہ بولو، مومن ہو سکدا؟ ماں باپ دا نافرمان بندہ مومن ہو سکدا؟ انج نہیں، مزے نال، ماں باپ دا نافرمان بندہ مومن ہو سکدا؟ بے نمازی بندہ مومن ہو سکدا؟ سود لین والا تے دین والا مومن ہو سکدا؟ رشوت لین والا تے دین والا مومن ہو سکدا؟ بہناں دے حق مارن والا مومن ہو سکدا؟ زنا کرن والا مومن ہو سکدا؟ جدی آنکھاں دے اندر حیا نہیں، غیرت نہیں، مومن نہیں ہو سکدا۔ مومن کون ہے؟ جیڑا اندروں بھی سجیا ہوئے، حضور دے عشق نال باہروں بھی سجیا ہوئے۔ سمجھ آئیے بھئی؟ سود دے پتہ نہیں 70-72 درجے علماء بیان فرمان دیں۔ پہلا درجے تے بندہ قدم رکھے نا، حکم ہے کہ گویا اس بندے نے اپنی ماں نال زنا کیتا ہے۔ ایسا بندہ مومن ہو سکتا ہے؟ ایسا بندہ حسینی ہو سکتا ہے؟ اپنی مرضی نہ بولو، ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا۔ سال بعد لنگر پکا دینا، 10 محرم نو حسینی ہے، بس اتنا کافی نہیں، تیرا پل پل جڑا انہاں دی محبت اندر گزرنا چاہیے۔ سلطان العارفین رحمت اللہ تعالی علیہ دی روح پہ واجہ مار دیئے حکیم صاحب، اے پنڈ دے جھٹکے بندے بیٹھے نے، انہوں ساڑی مثال دے ہو جلدی سمجھ جان گے۔ میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دیوانے ہو، اللہ دا بندہ قرب اودو بندہ باندھا جدو نمازی ہوئے، دل اندر عشق مصطفیٰ سجیا ہوئے، نبی پاک دے صحابہ نال وفا کرن والا ہوئے، نبی دی آل بیت دا بھی جناب اللہ نوکر ہوئے،
سلطان العارفین آندے نے جے رب ملدا تھوڑی اور توجہ کرنا جے رب ملدا ناتے یا تو تیا تے ملدا ڈڈواں مچھیاں وہ سارے کہہ دیو ملدا ڈڈواں مچھیاں او جے رب ملدا مون منایا تے ملدا پیڑا بکیاں او جے رب ملدا جی جتی یا ستیاں تے ملدا بچیاں کھسیاں سلطان بہو سبحان اللہ نہیں ذرا 50 سالی سبحان اللہ اللہ سلامت رکھے نعرہ باج موالن اللہ تھوڑی محبت نو سلامت رکھے سلطان بہو رب اونا نو ملدا تے نیت جنہ دیا اچھیاں اے نیت جنہ دیا سارے بولو اے نیت جنہ دیا پرا مر جے نظر اگر بائی ہوئے دی جائیداد سمجھ لا سام لما تے تیری نیت اچھی نہیں بین ہی صحیح نہ مننے تے تیری نیت اچھی نہیں کسے دی گٹھ جگہ واللما تیری نیت اچھی نہیں حضور فرمایا جیڑا جان بوجھ کے ایک بلشت ایک گٹھ کسے دی جگہ ہڑپ کر لے قیامت تک زمین اندر تنسایا جائے گا پلاٹ نہیں سو والیا ایک گٹھ جگہ والی سو بندہ بے ایمان ہے مومن ہو سکتا بولو مومن ہو سکتا اور یار چسنل مومن ہو سکتا مومن کون ہے جیدہ اندر بھی روشن ہوئے تے باہر بھی وہ جنہوں ویکھیاں رب یاد آ جائے جنہوں ویکھیاں خدا یاد آ جائے اے تعریف ہے مومن توجہ میرے بل بھئی جنہوں ویکھیاں خدا یاد آ جائے یہ نشانی ہے مومن دی ایک اور بابا جی واز مار رہے ہیں حدیث شریف ایک قدی پڑھنی حضور دے دیوانے و سلطان العارفین آندن تسبیح پھری تے دل نہ پھریا تے کی لینا تسبیح پڑھ کے ہو چلے کٹے پر کچھ نہ کھٹیا تے کی لینا چلیا وڑ کہہ دیو یار کی لینا چلیا او میں پیسیاں دی چھٹی دیتی ہے سبحان اللہ دی دے نہیں دیتی لا الہ الا اللہ محمد رسول اللہ جیڑی گل کرا پکی ہے 1 روپیے دا میرا وعدہ نہیں بالکل کوئی بندہ نہ دے سبحان اللہ 4 سالی ہونی چاہیے کی لینا چلیا وڑ کے او علم پڑھیا تے
پڑھ کے اسی محفل اندر بیٹھن والے ہو ایک کدو موقع بنتا علم بھی فائدہ دے تسبیح بھی فائدہ دے تیرے چلے بھی فائدہ دین سلطان العارفین نے جگار دسیا سلطان العارفین نے شرط دیتی فرمایا سلطان العارفین آندے نے جاگ بنا جاگ بنا دودھ جم نہیں باہو پاویں لال ہووے گھنٹہ دودھ نو جناب اللہ گرم کر دے رہو دہی کبھی نہیں بنے گا جتنی دیر تک لسی نہیں لانی جتنی دیر تک جاگ نہیں لانی جاگ لگے گا دہی بھی بنے گا دہی ڈھڑکیا جائے گا لسی بھی بنے گی مکھن بھی نکلے گا کلہ ہی دودھ نو گرم کرتا رہے نہ مکھن نہ دہی نہ لسی کوئی شاید مقابلے قبول نہیں ہو سکتی نہ تیریاں نمازاں نہ تیرے روزے نہ تیرے حج نہ زکات و صدقات جب تک کسی والیے کامل دے ہاتھاں وچ ہاتھ نہ دیویں جب تک کسی دا اشارہ نہ ہوئے بندہ کامل نہیں بن سکتا یہ تے کسی عام پیر دی گل نہیں کرن لگا گل کرن لگا جناب عمر ابن خطاب دی مزے نال سبحان اللہ آخری جملے بول رہے ہیں آخری جملے گل ہے جناب سیدنا عمر بن خطاب دی آپ خطبہ ارشاد فرما رہے ہیں یا ساریت الجبل او ادھر ہو جو ادھر ہو جو ادھر ہو جو پہاڑاں ویکھو مختصر عبد الرحمن بن عوف آکھن لگے حضور لوگ کی کہہ رہے ہیں تسی کیڑے چکراں وچ پے گئے ہو فرمایا چپ کر جا جو میں ویکھ رہا تسی نہیں ویکھ رہے جاگ دی بات ہے جاگ دی بات سنے ساریہ واپس آئے تو پوچھیا کی ہویا جے جنگ تو نہ کہہ جیت کے فرمایا جمعہ دا ٹائم سی ممکن سی کہ چڑھائی چھڑ تے دشمن کر جاندے اساں پہاڑ دیاں کھوواں چوں عمر پاک دی آواز سنی تے اسی جلدی جلدی پہاڑ تے پہنچے 4 سالی گل لینی ہے کرنٹ دی بات کرن لگا ادھر بیٹھے نے عمر پاک ادھر بھی صحابی ہے میلاں دور تے بھی صحابی نے جے عمر پاک اندر ایک کرنٹ موجود سی اگے نہ ہوندا تے اگے گل پہنچنی کال ایتھوں ملا کے اگر بندہ سعودی عرب کسی نہ گل کر سکتا ہے تے نیٹ ورک کامل ہوئے تے گل جلدی ہو جاندی تو جو ہے بھئی تے جے سروس نہ ہوندی ہوئے تے اگنے اکنا بات نہیں سمجھ نہیں آ رہی گل دی سمجھ نہیں آ رہی توجہ رکھو میرے جملے عمل عقیدہ حق اہل سنت و جماعت زندہ باد ہے میں شاہ صاحب دی طرف 1.25 لاکھ روپیہ تو چھٹی ہے بات پیرہ نے 1.25 لاکھ دے دیتا ہے سنیں عقیدہ حق اہل سنت و جماعت شاہ صاحب آندے نے منع نہ کرو آؤں دیو جو آندہ ہے کہ لالچ بھی کوئی نہیں کوئی دوے تو دی اپنی محبت ہے چلیں شاہ صاحب دی محبت سنیں پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ تعالی علیہ بانی پاکستان آپ فرماندے سن بیلیو پگ پاٹ دے تے بدل لیو کپڑے بسیدہ ہو جاتے بدل لیو جتی ٹوٹ جائے تے بدل لیو مکان بدلنا چاہو تے بدل لیو لیکن جماعت علی دی ایک گل یاد رکھنا عقیدہ اہل سنت کسے رافضی دیاں گلاں چ نہیں آنا کسے خارجی دیاں گلاں چ نہیں آنا تیرا عقیدہ سچا ہے حق ہے اے او کرنٹ آ رہا ہے جڑا مدینے شریف تو ڈائریکٹ آ رہا ہے سنو جڑے جملے میں بول رہے ہیں جڑے جملے میں بولنا چاہنا مرل ماری دے چوک اندر کھڑے ہوو گنجے پنڈ دے چوک اندر کھڑے ہوو لاہور کسے چوک اندر کھڑے ہوو عقیدے دی بات آوے نظر تھلے نہیں کرنی سینہ چوڑا کر کے کسی نو دسنا ہے اللہ رسول دے فضل و کرم دے نال جیسا عقیدہ اللہ نے ہمیں عطا فرمایا ہے کائنات میں ایسا عقیدہ خدا نے گل مان دے ہو او جیو جا عقیدہ تہاڈا ہے انج دا عقیدہ کسے دا ہے مزے نہ بولو
दसां तुहाडे अकीदे अंदर ही दाता अली अजवेरी आए ने अजे भी ना बोलो तो तुहाडी अपनी मर्जी है जुमे रात नूं हाज़री देन जांदे हो तुहाडे अकीदे अंदर ही दाता अली अजवेरी आए ने इत्थे ही बाबा शाह जमाल आए ने इत्थे ही हजूर मक्की साहब आए ने इत्थे ही मीरा साहब आए ने इत्थे ही बाबा बुल्ले शाह इत्थे ही बाबा फरीदुद्दीन गंज शकर इत्थे ही ख्वाजा कुतुबुद्दीन बुख्तियार काकी इत्थे ही हज़रत सुल्तान बाहू अजी सगी सरवर लाला अली सरकार हज़रत हाजी नौशागंज बो सरकार हज़रत शाह सुलेमान नूरी हुजूरी सरकार इत्थे ही मियां साहब इत्थे ही बाबा कबीरुद्दीन शाह अल मरूफ दुल्हा शाह सरकार इत्थे ही पीर अलाउद्दीन इत्थे ही बोरे शीर दा ताजदार इत्थे ही हजूर मुजद्दद अल फिसानी रहमतुल्लाह तआला अलैह इत्थे ही हजूर बाकी बिल्ला सरकार जितने वलियां मुंह करोगे किसी गैर दे खाते नहीं सुन्नियां दे खाते बात कर रहे हैं उमर पाक दी सैयदना उमर पाक ने आवाज मारी मीला दूर ते अगलियां भी सुनी कि ना सुनी जे उधर कोई करंट च कमी हुंदी ते आवाज पहुंचनी सी ना ते मोबाइल सी ना कोई वायरलेस सेट सी ना कोई तार बन्नी सी ये इधरों बह के वेख रहे ने इथों आवाज मार रहे ने उथों सुन रहे ने भाई समझ आ रही गल दी जेड़े जुमले बोलना चाहना निस्बत रसूल दे उमर पाक रदी अल्लाह तआला ने फरमाया सुनो अब्दुल रहमान बिन औफ फरमाया अब्दुल रहमान तू मेरा बचपन दा यार है तेनू पता है अब्बा जी दे मैं 10 ऊंट नहीं सा सांभ सकदा तवज्जो रखना जुमलियां ते हज़रत उमर बिन खत्ताब रदी अल्लाह तआला ने फरमांदे मैं अपने अब्बा जी दे 10 ऊंट नहीं सा सांभ सकदा अब्बा जी कोलों मार खाना सा एक ऊंट फड़ना सा दूसरा नस जांदा सी दूसरा फड़ना सा तीसरा नस जांदा सी आज मस्जिद नबी शरीफ के मिंबर पे बैठ के 22 लाख या 25 लाख मुरब्बा मील ते उमर हुक्मरानी कर रही है दरिया नील नूं खत लिखे दरिया नील बहुत जदर हुंदा के माई दा तेल वापस कर मट्टी तेल वापस कर दिए अब्दुल रहमान बिन औफ ये कमाल मेरा नहीं ये कमाल है निस्बत है मुस्तफा दा मेरे को तो 10 ऊंट नहीं सन सांभे जाते हजूर की निस्बत अंदर उमर आ गया बड़े बड़े शहनशाहों दे कले कमा कले कीते फरमाया आज मैं 25 लाख मुरब्बा मील ते हुक्मरानी कर रहा कमाल मेरा नहीं कमाल नजरे मुस्तफा दा ये जेड़ा करंट मुस्तफा वालों आया ओदा कमाल है मेरी ते ऊंट गल नहीं सन मनदे हुण दरिया नील भी मनदा मट्टी भी मनदी है जमीन भी मनदी है हवावां भी मनदियां ने उमर जेड़ी गल करे बात तकरीर मुक गई मेरी सरकार दे दीवाने फिर सुल्तानुल आरिफीन दी रूह बिस्मिल्लाह इस में अल्लाह दा ते भी कहना बारा अजान दा टाइम हो गया नहीं तो मैं होर लंबा कर जाना सी ये शेर में ना पढ़ लो बिस्मिल्लाह जिस में अल्लाह दा ते भी कहना बारा नाल शफात सरे बने आलम छुट सी आलम हदों बेहद दरूद नबी ते जिसदा कुल पसारा हूँ मैं कुर्बान होना तो या हज़रत बाहू वो जिन्ना मिलया नबी सहारा ईमान वाला होए जेड़ा विचों भी हजूर नूं मन्ने ते
جب تک بندے تے شریعت کا رنگ نہیں چڑھ سکتا اتنی دیر تک او دا باطن کدی بھی روشن ہو سکتا طریقت اندر معرفت حاصل نہیں کر سکتا وہ بندہ ٹھگی ہے دو نمبریاں لا رہے ہیں میرا شریعت اب باغی ہوئے تے آکھے میرا دل بھی روشن ہے میں مدینے جانا میں کتے جانا وہ چولے جی ہے تیرا تے خیال کتے نہیں جانا مدینہ تے بڑی دور دی بات ہے ایمان والا ہوئے جڑا بچوں بھی حضور نو مننے تھے کر ذکر مدینے والے دا اے ہن تواڈے واسطے پڑھے ہیں بزرگ بھی پڑھن جوان بھی پڑھن تے بچے بھی پڑھن کر ذکر مدینے بیٹھ کے کر ذکر مدینے والے دا اے دے وچ بھی بلائی تیری یہ ایک بار تو جا سونے دا پھر ساری خدا آمین وما علینا الا اللہ